اوہ اک بندہ نا گنجا، اوہندے سر تے چڑی آ کے بہہ رہی۔ کاں اوہنوں آکھیا، مائی، بڑا کوئی مکان بنایا اے؟ اس آکھیا، کملے، اجے تاں پلاٹ لیا اے۔ اجے تاں گل ہن شروع ہوندی پئی اے۔ ہن ایہہ پانی میں تہانوں امانت دے طور تے پکایا۔ اچھا، اتھائیں ہن اک دوہڑا میں تہانوں سناؤں گا۔ اچھا، جیہڑی ایہہ خواہش دا اظہار ہوندا اے، ایہہ غریب آدمی وی کر سکدا اے، تے خواباں تے پابندی تاں کائی نہیں ہوندی نا۔ خواباں تے پابندی نہیں۔ اک غریب بندے دی نا، میں تہانوں اک دوہڑے چ خواہش وکھاؤں گا، اور میں وعدہ کرینا کہ شعر تہانوں میں گفٹ کروں گا۔ اوہندی خواہش کی اے؟ آہندا، ہک وار ہک رات مسافر ڈھول ہووے۔ خواہش وکھیا اے اوہندی، ہک رات مسافر ڈھول ہووے۔ مڑ ہووے کی؟ اوہندے راہ تے کلھا گھر ہووے۔ اس گل تے اپڑیا، میں اگلا مصرع آکھاں۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوہندے راہ تے کلھا گھر ہووے، تے ہک کم ہور ہووے۔ منوف آلیو، وت کڑکے بدل تے بجلی لشکے۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوہندے راہ تے کلھا گھر ہووے، اتوں کݨیاں لہون ہنیر گھلے، اوہنوں قاسم بھجݨ دا ڈر ہووے۔ اتوں کݨیاں لہون ہنیر گھلے، اوہنوں قاسم، میرے نال ٹرسو تے مڑ اگلا مصرع آکھساں۔ اتوں کݨیاں لہون ہنیر گھلے، اوہنوں قاسم بھجݨ دا ڈر ہووے۔ یار ہک کم ہور ہووے، وت کڑکے بدل تے بجلی لشکے، اوہندے سامنے میرا در ہووے، اوہ سد مارے میں باہر آواں، اوہندے پیر ہوون میرا سر۔